فرمایا اتقوا اللہ ربکم اپنے رب دے کولو ڈر جاؤ وصلو خمسکم تے 5 نمازاں پڑھیا جے وصومو شہرکم تے رمضان دے روزے بھی رکھیا جے وادو زکات اموالکم اپنے مالاں دی زکات بھی دیا جے فرمایا واتیو ذا امرکم تے جیڑا تھوڑا امیر ہوئے او دی اطاعت بھی کریا جے تدخلو جنت ربکم فرمایا ایک کام تسی کر لیا جے تے جنت دی ضمانت میں رب دے دینا وا آمینہ دلال فرما دینے تو اڈا رب تو انو جنت بھی دے دوے گا یہ 5 نمازاں رمضان دے روزے تے زکات دی ادائیگی تسی کر دے رہے آجے فرمایا اپنے امیر دی اطاعت کر دے رہے آجے تے زکات بھی ادا کر دے رہے آجے تدخلو ربکم فرمایا تدخلو جنت ربکم تو آڈا رب جیڑا ہے وہ تھوانو قیامت دے دن جنت داخل کر دوے گا اللہ اللہ حق اللہ اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کرتا ہے تھانو ایک حدیث اور سنا دیا حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما نقصت صدقۃ من مال وما زاد اللہ عبدا بعفو الا عزا وما تواضع احد للہ الا رفعہ اللہ صحیح مسلم دی روایت ہے او کما قال جگاں دے پیر فرماندے نے لوگو مال دے وچوں اللہ دے راج خرچ کرن لگیا مال گھٹدا نہیں مال گھٹدا یہ کون کہہ رہے ہیں بولیے بولیے او پورا جہان غلط ہو سکتا ہے سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی حدیث بھی منظم من اللہ تے قرآن بھی منظم من اللہ قرآن بھی اللہ دی وحی ہے تے حدیث بھی اللہ دی میرا نبی اس وقت تک بول دے نہیں جب تک اللہ پاک آسمان تو وحی وما ینطق عن الہوی 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی تیسرا یہ بولو دے صحیح ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی میرا پیر جدوں میرا پیر جدوں میرا پیر جدوں وی بولے توحید دے موتی رولے سونا گل ادوں سی کردہ جدوں ہندہ سی حکم الہی نبی پاک اپنی مرضی نہ بول دے ہی نہیں تو جڑا اپنی مرضی نہ بولے وہ نبی ہندہ ہی نہیں بول دے نہیں مرزا بھی تیاندہ ہی نا میرتے بھی ہے وہی نازل ہوگی انہیں کیا تیرے فرشتے دا نا کی ہے ٹیچی ٹیچی ہو دا نا ہے جرہ وہی لے ہے اولو دا چرکانا ویسے اللہ اکبر ساڑھا عقیدہ ہے وے جدوں دا آمینہ دا لال دنیا تو ٹر گیا جبریل دا زمین تے ہونا بند ہو گیا نبی علیہ السلام ام ایمن دے کر جاندے ہوں دے سن ام ایمن یہ آپ دی یہ بھی دائیا سی اثر دی نماز پڑھانی نبی علیہ السلام نے تے ڈیلی ام ایمن دے کر جانا یہ آپ دی رضائی ماں سی بلا ناگا تے جدو آقا دنیا تو ٹر گئے تے پھر ام ایمن دے کر حضرت ابو بکر تے عمر دوویں کٹھے جاندے ہوں تے ام ایمن ایک دن رو بھئیاں تے کہیں دیا نے ابو بکر جدن دا محبوب دنیا تو ٹر گیا ادن دا مدینے چ جبریل بھی کوئی نہیں آیا اللہ ادن دا جبریل دا آنا بند ہو گیا تائیں دے فاطمہ نے کیا سی کہ جبریل ہونا ہی جدے والا ہونا سے ہو تو دنیا تو ہی ٹر گیا اللہ اللہ تے میرے پیغمبر جہان غلط ہو سکتا ہے سونے محمد دی زبان غلط ہو سکتی نہیں اہل حدیث تحقیق ہے ہر بندے دی بات غلط ہو سکتی ہے میرا عقیدہ نوٹ کر
امام ابو حنیفہ بولن پہلو سوچ تے من بات دے اندر، امام شافعی بولن پہلو سوچ من بات دے اندر، امام مالک، احمد ابن حنبل، پیر عبد القادر جیلانی، اج دا پیر مرید کو گدی نشین سید زادہ صاحب زادہ بولے پہلو سوچ من بات دے اندر، اور جدو آمینہ دے لال دی بات آ جائے پہلو من سوچ بات دے اندر. ایدہ نام مسلمانی. آئیے حضرت ابو ہریرہ فرماندے نے صدقہ کرنا، آقا نے فرمایا مال کٹ دا، بولو کٹ دا نہیں. تے اگے فرمایا جیڑے بندے تے کوئی بندہ زیادتی کردہ او در گزر کردہ. ایک بندے نے زیادتی کی تھی وہ در گزر کری جا رہا ہے، آقا فرماندے نے اللہ اذن، اللہ اس بندے نو دنیا چی عزت عطا کر دوے گا. وما تواضع احد للہ الا رفعہ اللہ. جیڑا انکساری تواضع اختیار کردہ ہے، چکدہ ہے، اللہ نے میرے سامنے تو چک، جنہ میرے سامنے چکے گا انہیں تینوں دنیا دی نظرہ بلند کر دے. جیڑا چاہتا ہے انہوں دنیا چی عزت ملے، وقار ملے، بلندی ملے، انہوں تواضع غرور نہیں کرنا چاہیے، تواضع اختیار کرنا چاہیے. جیڑیاں ٹہنیاں چکیاں ہوندیاں نے انہاں نوں پھل زیادہ لگدا ہے، تے کدی سفیدے نوں بھی پھل لگیا ویکھیا جے؟ بولدا نہیں بابا، بول دے نہیں کہ لگیا جے پھل ویکھیا؟ سفیدے نوں کو امب لگے ہون ویکھ لیا جے، دھیان نہ بولو. اور جیڑا درخت چکیا ہوندا ہے انہوں پھل، تے جیڑا بندہ چک جاندا ہے نا اپنے دماغ چو غرور تے تکبر دا پرزہ کٹ دیندا ہے، آقا فرماندے نے اللہ انہوں دنیا جی بلند کر دے. سبحان اللہ سبحان اللہ. آئیے ایک حدیث اور سن لیجئے. حضرت ابو کبشہ انماری رضی اللہ تعالیٰ عنہ نبی دے صحابی نے سلاسن اقسم علیہن و احدثکم حدیثا فاحفظوہ قال ما نقص مال عبد من صدقت ولا ظلم عبد مظلمت فصبر علیہا الا زادہ اللہ عزا ولا فتح عبد بابا مسعلوت الا فتح اللہ علیہ باب فقر. جگان دے پیر فرما دے نے میں تینہ چیزاں دی قسم چوک کے محمد توانو کہہ رہے ہاں تے اس حدیث نو میرے صحابیوں یاد کر لو، فاحفظوہ، اس حدیث نو چنگی طرح یاد کر لو جڑی حدیث میں محمد بیان لگا صلی اللہ علیہ وسلم. تے تسی بھی لے لو، آقا علیہ السلام فرمان دینے منوس ذات دی قسمیں ما نقص مال عبد من صدقت، اس بندے دا میں محمد قسم چوکے آنا اس بندے دا مال گھٹ دا نہیں جڑا اللہ دے راہ چ دیندا ہے، جڑا اللہ دے راہ چ خرچ کردا ہے. ولا ظلم عبدن، فرمایا ولا ظلم عبدن، جس بندے دے اتے ظلم کیتا جاندہ ہے، مظلمتن تے اس ظلم دی وجہ تو فصبر علیہا، وہ دیتے صبر کردہ ہے، الا زادہ اللہ عزن، اللہ اس بندے دی عزت اپنے ہاں زیادہ کر دیں دینے. وہ دی دنیا جوی عزت وجہ جاندی ہے تے اللہ دے دنیا دے ظلم دے صبر تو کرے گا تے قیامت نو بھی تیری عزت ودا دیا. سبحان. اگے آئیے جگان دے پیر فرمان دینے فرمایا لوگو جیڑا بندہ سوال کردہ ہے ایویں منگی جاندہ ہے لوکاں کو، ایویں منگی جاندہ ہے، او دے کو منگ لے او دے کو منگ لے، او دی عادت ہی منگنا ہے. اجے انہوں کو لوڑ کو نہیں، منگنا بھی عادت ہے کئیاں بندیاں ہوندے جگہ بلے نے ایویں نا لتاں سلوار سے دوریاں کر کے نا تو ریڑے نالے پیڑے دے بہ کے کہندے بھی اللہ واسطے دے میں لتاں تو مزدور ہوں. اگلے دن ایک میں پہ فیس بک تے پہ ویڈیو ویکھا او دیاں لتاں چنگیاں بلیاں بندے آگے انہیں کہا کٹ لتاں باہر، میں کہتے مزدور ہے بیچارہ منگن دے ہے. انہاں جدوں دے تے سختی کیتی انہوں تاں ٹھایا تے لتاں چلے چنگیاں بلیاں
فراڈیاں دا بھی تے گن حقیر ہی ہو چکی ہے نا. فرمایا جیڑا بندہ جان بوجھ کے منگدا ہے اللہ اس بندے تے فقیری دا دروازہ کھول دیندے نے, او دے تے فقیری مسلط ہو جاندی ہے. اس واسطے میرے بھائیو نجائز سوال نہ کریا کرے. میں مر گیا, میں روڑ گیا, چنگے پلے نے وہ مولوی جی حال ہی کون نہیں, کاروبار چنگا مولوی جی اخیر ہی ہو گئی ہن تے اور تینوں رب تھوڑا دے تاوی الحمدللہ, بہتا دے تاوی الحمدللہ. او دا شکر ادا کر کے ویکھتے صحیح 24 گھنٹے روندا ہی رہنا ہے. نبی علیہ السلام حضرت جابر فرماندے نے قال جاء رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارأیت ان ادى الرجل زکاة مالہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ادى زکاة مالہ فقد عنہ شرہ. آقا فرماندے نے جیڑا بندہ اپنے مال دی زکاة دیندا ہے اللہ انہوں دے مال دے شر کولوں محفوظ رکھ لیندے نے. جڑا مال دی زکات دیندا ہے اللہ انہوں دے شر دے کولوں محفوظ کر لیندے نے. اذا ادیت زکات مالک فقد ذهبت عنک شرہ. دوجی روایت مستدرک حاکم دی ہے, آقا فرماندے نے اللہ جیڑا بندہ اپنے مال دی زکات ادا کردا ہے یقیناً او اپنے آپ نو اپنے مال دے شر کولوں بچا لیندا ہے. تے مال دا شر بڑا بھیڑا جے. مال نو ایویں نہ سمجھو کہ فائدہ مند انہاں واسطے وے جڑے مال نو اللہ دے راہ چ خرچ کردے نے. آقا فرماندے نے 3 چیزاں بندے دے مرن تو بعد منقطع نہیں ہوندیاں. انہاں دے اندر صدقۃ جاریہ ہے, مسجد بنا گیا ہے, مدرسہ بنا گیا ہے, یا دنیا دے اندر کوئی ہسپتال بنا گیا ہے, ایویں دے نیکی دے کم کر کے آپ دنیا تو ٹر گیا ہے, وہ چیز رہ نہ رہے, انہوں قبر تک قیامت تک قبر دے اندر ثواب ملتا رہے. یہ کوئی چھوٹی چیز نہیں. اگر مرکز بناتا ہے, مسجد بناتا ہے, قیامت تک دے وچوں در و دیوار چو آواز قرآن حدیث دی گونجدی رہے گی, انہوں برابر دا ثواب قبر چ ملتا رہے گا. یہ ہے صدقۃ جاری. باقی مال ایتھے ہی رہ جانا. جوڑ میاں جوڑ پاویں لکھ دے کروڑ, تیرے کھان وارے ہور تینوں قبر وچ پان گے. تیرے بہن تے پرا بہ کے کرن گے صلاح, تیری بیوی دا نکاح ہور کدرے بھی پڑھان گے. یہ جنہ ادھے مان کر کے بیٹھا ہے نا کو کی ہے, لیکن نبی دے صحابہ سبحان اللہ. آقا جنگے تبوک تے جا رہے ہیں, ایک ماں آئی, انہیں نا بچہ چکیا ہے تے بچہ جے دودھ ہی پیندا ہے. اللہ دے رسول میرے کو ہور تے کچھ نہیں گھر چ, اے چھوٹا جا بچہ ہے انہوں لے جو. بی بی میں اوتھے میدان جہاد چ لڑاں گا کہ تیرے بچے دی حفاظت کراں گا. سونے آئے مقصد نہیں, مقصد میرا ہے وے ہور تے میرے کو چیز کوئی نہیں, تے بچہ لے جو, جدو کافران دے تیر آن میرے بچے نو چوک کے اگے کر دیا. اہل حدیثو, بریلوی بھائیو, دیوبندیو, کوئی ایہو جے پروانے, کوئی ایہو جے یار تے ثابت کر. وہیں تے سارے ہی آندے نے میں صدقے جاواں, میں واری جاواں, تے لاہور جان دا کرایہ کوئی کوئی دے دا, بول دے نہیں. تے جیہو جے اللہ نے یار نبی نو عطا کیتے نے, ایہو جے یار اللہ نے کسے نبی نو عطا نہیں کیتے. ایویں نہیں سی جدو عروہ آیا مقام حدیبیہ تے جائزہ لین واسطے میں ویکھ کے تے آواں محمد دے صحابہ کیویں دے نے, تے جدو آن کے ویندا ہے تے جگاں دے پیر وضو کر دے نے, تے وضو دا پانی بھی زمین تے نہیں ڈگن دیندے. آقا تھک دے نے تے تھک بھی نبی دا زمین تے نہیں ڈگن دیندے. تھوک اپنے ہتھاں تے لیندے نے, اپنے منہ تے مل دے نے. یہ جدوں ویندا ہے عروہ تے پیٹ ٹوٹ جاندا, میں تے بڑے بڑے بادشاہاں کو گیا پر ایویں دے یار کہے تے نہیں ویکھے جویں دے یار محمد دے نے. مکے والے آندے نا عروہ دس اوتھے کی ڈیریاں لے کے آیا ہے, کہے عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا, زمانے چ ایسی مثال نہیں مل دی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا.
اور وضو قطرے او پج پج کے پکڑن، وضو قطرے او پج پج کے پکڑن، محبت نل مل دے رخساراں نو ڈٹھا، گرے نہ تھک دی ایک چھٹ وی زمین اتے، میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا صلی اللہ علیہ وسلم۔ نبی دے یار رضوان اللہ علیہم اجمعین، آئیے حضرت حسن روایت کر دینے، حسنوا اموالکم بالزکات، اللہ دے پیارے پیغمبر فرما دینے، حضرت حسن کہی دینے میرے نانا جان دی حدیث ہے، حسنوا اموالکم، تسی اپنے مالاں دی حفاظت کرو بالزکات، زکات دے نال، زکات تو دے گا تیرے مال دا محافظ عرش تے رب بن جائے، پھر تیرا مال کو چور تے ٹھگ نہیں کھڑے گا، بول دے تیرے مال تے کوئی قبضہ نہیں کرے گا، تیرا مال رب کی تے ضائع نہیں ہون دے، عزم بالجزم لے کے جا کہ میں اپنے مال دی زکات پوری دینی۔ ساڑھے موجودہ معاشرے چو مفلس غربت کیوں نہیں ختم ہوندی؟ مالدار پوری زکات دیندے ہی نہیں۔ تو نبی علیہ السلام نے فرمایا سی جدو قیامت بالکل قریب ہوئے گی والامانت مغنمن والزکات مغرمن، زکات نو تاوان جرمانہ سمجھ کے دیتا جائے گا، زکات نو زکات سمجھ کے ادا نہیں کیتا جائے گا۔ جاؤ پوری دنیا چ نظر پھیرو، جدی 10 لاکھ زکات بندی ہے وہ 3 لاکھ دیندا ہے، جدی 5 لاکھ بندی ہے 2 لاکھ دیندا ہے، پورا سال بھی ہے دینی ہے نا یہ زکات دے بارے چ بڑی سختی تے بڑی وعید آئی جے، اس واسطے میرے بھائیو زکات کا ادا کرنا، جگاں دے پیر فرماندے نے جیڑا زکات ادا کرن والا ہے نا، پیغمبر دی حدیث سن لو، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت عمر بن مرہ جوہنی رضی اللہ تعالی عنہ تے جگاں دے پیر کو جاء رجل من قزاعتا، قزا قبیلے دا ایک آدمی آؤندا ہے الہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آن کے آندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، فقال انی شہدتو اللہ الہ الا اللہ، سونیا میں گواہی دینا کہ رب تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، رب تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ مختار کل کوئی نہیں، تے انکا رسول اللہ، میں بھی گواہی دینا تسی اللہ دے رسول ہو، وَصَلَّيْتُ الصَّلَوَاتِ الْخَمْسَ، تے 5 نمازاں بھی میں پڑھنا وا، وَصُمْتُ رَمَضَانَ، تے رمضان دے روزے بھی رکھاں گا، وَقُمْتُ وَآتَيْتُ الزَّكَاةَ، فرمایا میں زکات بھی دیواں گا، تو اللہ دے رسول فرماندے نے تو نمازاں بھی پڑھے گا، روزے بھی رکھے گا، زکات بھی دے گا، اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دی شہادت بھی دے گا، میری رسالت دی گواہی بھی دے گا۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جگاں دے پیر فرما دینے من ماتا علی ھذا کان من الصدیقین والشہداء، اگر تو اینا چیزاں تے میرے یارا مر گیا قیامت دے تین تیرا ساتھ صدیقہ نہ ہوئے گا، شہیدہ دے نال ہے۔ یہ مطلب ہے زکات ادا کرنے والا کنہ دے نال ہوئے گا؟ صدیقین دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا۔ جگاں دے پیر فرماندے نے تے جیڑا انسان زکات ادا کردا ہے، فرمایا تکفرها الصلاۃ والصدقۃ والامر بالمعروف والنہی عن المنکر، جیڑا بندہ زکات دیندا ہے، نماز پڑھدا ہے، نیکی دی دعوت دیندا ہے، برائی تو منع کردا ہے، اللہ او دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے۔ زکات گناہاں دا کفارہ ہے، کی یہ گناہاں دا کفارہ ہے۔ اگے آئیے نا جگاں دے پیر حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ اکبر کبیرہ، اگے معاذ بن جبل آگے نے، معاذ بن جبل آندے نے وَالصَّدَقَةُ تُطْفِئُ الْخَطِيَّةَ كَمَا تُطْفِئُ الْمَاءُ النَّارَ، جگاں دے پیر نے فرمایا صدقہ تھوڑے گناہاں نو ایویں بجھا دیندا ہے، ایویں بجھا دیندا ہے جویں پانی اگ نو بجھا دیندا ہے۔
سبحان اللہ جی میں پانی اگ تے پائیے تے اگ بولو ایویں جڑا بندہ صدقہ کردا ہے اللہ او دے گناہاں نو او دے نامہ اعمال چو ختم کر دیندے نے سبحان اللہ سبحان اللہ حضرت مرثد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا سی او دنیا دے لوگو ان الصدقہ حضرت انس کہندے نے آقا نے فرمایا سی ان الصدقہ لا تطفئ غضب الرب جدو بندہ اللہ دے راہ وچ خرچ کردا ہے اللہ پاک دا غصہ اس بندے اتے ختم ہو جاندہ ہے یعنی صدقہ اللہ دے غضب اللہ دے غصے نو بجھا دیتا ہے سبحان اللہ صدقہ تیرے نامہ اعمال جو گناہاں نو مٹا دیتا ہے اگیا جگاں دے پیر فرماندے نے ان ذل الموت یوم القیامت فرمایا لوگو ذل المؤمن یوم القیامت صدقتہ جڑا بندہ اللہ دے راہ وچ خرچ کردا ہے او قیامت دا دن جدو اللہ دے عرش دے سائے تو علاوہ میدان محشر وچ کوئی سایہ نہیں ہوئے گا او دنیا دے لوگو تیری ماں وی تینوں چھڈ جائے گی تیری بیوی بھی تینوں چھڑ جائے گی تیرے رشتہ دار بھی تینوں چھڑ جان گے یار تے بیلی بھی چھڑ جان گے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ جگاں دے پیر فرماندے نے سارے فرار ہو جان گے قرآن کہہ رہا ہے لیکن وہ دو دھوپ بھی بڑی ہوئے گی سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا کسے نو گٹیاں تک پسینہ ہوئے گا کسے نو گوڈیاں تک کسے نو موڈیاں تک تے کئی اپنے پسینے چاپی گوتے کھا رہے ہیں کوئی سایہ نظر نہیں آئے گا حفاتن اراتن غرلن پیروں ننگے ہوو گے جسمہ تو خالی ہوو گے ہتھوں تے پیروں بالکل خالی جسم کپڑیاں تو بھی ننگے تو اتے سایہ کو نہیں سورج ایک میل دے فاصلے تھے مالدارو جڑا بندہ اللہ دے راج صدقہ کرتا ہے اے بندہ جدھر ٹردا جائے گا صدقہ دے اتے چھتڑی بن کے نال ہی چلدا جائے گا سبحان اللہ سبحان اللہ جے اجے بھی تسی نہ اللہ دے راج دیو تو پھر تھوڑے جنہ بد قسمت کوئی اگے آئیے جیڑا ہن اللہ دے راج دیندہ ہی نہیں او دے واسطے وعید کی ہے جیڑا رب دے راج دیندہ ہی نہیں او دے واسطے جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا آؤ من آتاہ اللہ مالا فلم یؤدی زکاتہ مسل لہو یوم القیامہ شجاعا اقرع لہو زبیبتان یطوقہ یوم القیامت ثم یاخذ بلہزمتہ یعنی جگاں دے پیر فرماندے نے دنیا دے لوگو ثم انا مالکا انا کنزکا صحیح بخاری دی حدیث ہے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ اپنے مال دی زکاة نہیں دیندہ اللہ دے مال نو گنجا سپ بنا دین گے تے او دے متھے دے اتے دو کالے کالے نشان ہون گے او سپ دے گلے چ پے کے اینو ایتھے ڈنگ مارے گا تے نالے آکھے گا انا ثم انا مالو کا میں تے تیرا مالیاں انا کنزو کا میں تے او خزانہ جنو دنیا چ جمع کردہ رہے گنجا سپ بن کے ایتھے ڈنگ مارے گا تے قرآن کی کہندہ پیا آؤ قرآن سن لو والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم یوم یحمى علیہا فی نار جہنم فتکوی بها جباہهم وجنوبهم وظہورهم ھذا ما کنزتم لانفسکم جیڑا انسان اپنے چاندی مال تے مال نو جمع کردہ ہے کنز کردہ ہے جمع کر اللذی مالہو وعددہ اللذی جمع مالہو وعددہ روز گردہ آج 1 لاکھ ہو گیا کدی 2 لاکھ ہو جاتے اخیر ہو جائے گی کدی 3 لاکھ ہو جاتے اخیر ہو جائے گی بول دے نہیں ہونے تے دن چڑے نا تے کدی 20 لاکھ ہو جائے نا تو 20 لاکھ ہو گیا ان کدی 40 لاکھ ہو جائے
تے قرآن کی کہندہ ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر، او مال نو جمع کردہ کردہ قبر چ پہنچ گیا ہے، یہ دی حوث نہیں پوری ہوئی، ہونے دا پیٹ بھرے گی تے قبر دی مٹی بھرے گی، دنیا دا مال نہیں بھر سکتا، یہ دی حوث ختم ہوتی نہیں۔ تے کئی وہ بھی درویش ہے نے جڑے آندے نے اللہ تیرا لاکھ واری شکر ہے سانو 2 ٹائم دی کھان دی روٹی تے دے چھڑنا، تے جنہ مال بہتا ہونا جے نا انہاں رب دے عدالت چ حساب بہتا ہونا جے، یہ گل یاد رکھ لو۔ تے خرچ کیتا اللہ دے راج کام ہونا ہے، یہ مت سوچو کہ ایتھے جمع شدہ مال اگے کام آ جائے گا، نہ کہ کفن نو کہے نے جیباں لائیاں نے کدی جیب، کوئی بندہ مر گیا چلو کفن نو ایک جیب لا دیو، یہ بینک بیلنس وچ پا دیو، قبر چ دے کام آئے گا، بول دے نہیں۔ قبر نو تے کفن نو تے سائیں سین بھی نہیں مارن دیندے، سین مارنا بھی جرم ہے، کپڑا لیا وچکارو کینچی مارو، ادھا تھلے لویڑ چھڑو ادھا اوتے لویڑ چھڑو، اے ہی تیری دنیا، اے ہی تیرا مال ہے، وہ بھی نصیب چنگے ہوئے، نہیں تے کفن چ بھی شک کے، قبر چ بھی شک کے، موت برحق ہے، یہ موت ہونی ہے، موت دے شکنجے کو نہیں بچ سکتا، تے مال قبر چ نہیں ہو جانا، یہ تھے ونڈیاں پہ جانیاں نے، اپنے ہی ونڈ لینا ہے، بول دے نہیں۔ تیری قبر دی مٹی بھی پرانی نہیں ہونی، سائیاں پہلو رولے پا لینے نے، کمایا تو ہے، وہ حلال دا کمایا ہی، یہ واہ بہتا، یہ حرام دا کٹھا کر کے گیا حساب تو دینا تے پچھو اولاد نے موجاں آپ کرنیاں نے، تیری اولاد نے تیری جگہ تے رب دی عدالت حساب نہیں دینا، یہ ورکہ پاڑ چھڑو کہ اولاد ساڑھی جگہ تے حساب نا نا نا۔ اور جیڑا بندہ چاہتا ہے میری دعا قبول ہوئے وہ اپنا کھانا حلال دا کر لے، اللہ دی دعا کدی زندگی چ رد کرن گئی نہیں، جدو کھانا حرام دا ہے پھر دعاواں کیویں قبول ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا مال جیڑا ہے انہوں لوہے دیاں تختیاں بنایا جائے گا قیامت، تختیاں لوہے دیاں بنا کے نا تو جہنم دی آگ جب تپائیاں جان گیا، جدو بالکل سرخ ہو جان گیا نا، سرخ لویا ویکھیا جے نا جڑے بنا دینے اوزار، وہ سرخ ہو جان گیا نا جہنم دی آگ چوں، پھر انہوں لمیاں پا کے نا پٹھیاں، یہ دے بیوی بچے کول کھڑے نے، نبی ولی ویندے نے پہ پورا میدان محشر، وہ تختیاں دی پشتے لائیاں جان گیا، تے نال کی کیا جائے گا ہاذا ما کنزتم، اے اوہی مال ہے جنہوں دنیا چ جمع کردا رہے ہیں، اے اوہی مال جتنا پیار کردا رہے ہیں، جدی زکات دینی گوارا نہیں سے کرتا۔ فرمایا لوگوں جڑے سونے تے چاندی نو جمع کر دینے تے مال دنیا دے اندر، اگے فرمایا وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ، مشرکین نو ہلاکت دی خوشخبری دے دیو، ہلاکت ویل مشرکاں واسطے، ویل کی یہ جہنم دا ایک گڑا ہے، وہ گڑا کنا واسطے وے الذین لا یؤتون الزکات وہم بالآخرۃ ہم کافرون، وہ لوگوں اگے تے نماز جڑا نہیں پڑھدا او مشرک ہے، ہن جڑا زکات نہیں دیندا او بھی مشرک ہے۔ ویل مشرکاں واسطے کون نے جڑے الذین لا یؤتون الزکات، جڑے زکات نہیں دیندے، وہم بالآخرۃ ہم کافرون، یہ زکات کیوں نہیں دیندے؟ یہ ظالم آخرت دا انکار کردے نے، اگر آخرت تے انہاں نوں یقین ہوئے کدی اپنے مالاں دی زکات دین تو بغیر رہ نہیں۔ اگے آئیے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آکل الربا، آکل الربا، ٹائم ہو چکے ہے بس آخری حدیث، آکل الربا ومؤکلہ وکاتبہ وشاہدہ اذا علماہ والواشمت والموتاشمت ولا والصدقت ملعون علی لسان محمد صلی اللہ علیہ وسلم یوم القیامہ۔ او سود کھان والا، توجہ، سود کھان والا، سود کھوان والا، سود نو لکھن والا، ایتھے گواہ بنن والا،
فرمایا لوگوں بال گندوانے والی ہے جڑیاں بیبیاں ایتھوں وال جڑے نے سیدھے کر دیاں اکھاں دے اوتوں وال گندوانے والی وال جڑے نے کٹان والی کھلان والی اپنے سر دا بودا بنان والی مال دی زکات نہ دینے والا فرمایا انہاں دے اوتے قیامت دے دن انہاں لوگاں دے اوتے لعنت ہوئے گی یہ ملعون نے گل دی سمجھ آ گئی جی اج ہی سودی کاروبار کرنے سود کھانے کئی بندے صف اول دے نمازی متھیاں وچ محراب وہ سود تے پیسہ دیندے نے بندہ کرے کی بینک کو قرضے لے کے کاروبار کرتا جیڑا بندہ بینک کو قرضہ لے کے کاروبار کرتا ہے فیکٹری لاندا میں لکھ دینا تھلے سائن کر دینا پوری زندگی اپنے بچیاں نو حرام کھواندا ہے وہ حلال نہیں کھوا رہے سود کھان والا کھوان والا لکھن والا گواہ بنن والا وال اپنے چہرے دے اتوں اکھاں دے اتوں بیبیاں بنان والیاں اللہ اکبر اپنے سر دے والا دا بودا بنان والیاں فرمایا لوگوں زکات نہ ادا کرن والے یہ سارے لوگ قیامت دے دن اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اے لوگ قیامت نو ملعون ہون گے حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے جگاں دے پیر نے فرمایا مانی الزکات یوم القیامت فی النار جڑے لوگ مال دی زکات نہیں دیندے آقا فرماندے نے قیامت دے دن جہنم دا بالن بنن گے مانی الزکات یوم القیامت فی النار یہ نبی دی حدیث ہے اگے حضرت ابو بریدہ فرماندے نے جیڑا بندہ زکات دی مال نہیں دیندا فرمایا لوگو آؤ نبی دی حدیث سن لو اللہ دے رسول نے فرمایا ما منع قوم الزکات الا ابتلاهم هم اللہ بالسنین جیڑا بندہ مال دی زکات نہیں دیندا اللہ اس بندے نو قید سالی دے نال دوچار کر دیندے نے اس بندے دے قید سالی تو مراد کی بندے دے غربت آ جاندی جڑا مال دی زکات ایسی راہ جو مال اللہ کڈن گے جتھوں نو سمجھ بھی نہیں آئے گی اے منٹاں چ میں ویکھے نے ککھاں تو لاکھ ہوندے تے لکھاں تو ککھ ہوندے پتہ بھی نہیں لگدا مال کدھر گیا